بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہوں ڈاکٹر جی ایم چوہدری، پنجابی سنگت وچ۔ یقیناً تسی اس پنجابی سنگت وچ میرے اس پروگرام دا انتظار کر رہے ہووو گے۔ اس توں پہلے میں پاکستان دے بہادر سپتر ارشد ندیم تے کجھ گلاں کیتیاں۔ یقیناً میں سمجھنا کہ اوہ پورے برصغیر واسطے، ہندوستان تے پاکستان دے پنجابیاں واسطے عزت کما کے لیایا۔ اج میں جس موضوع تے گل کر رہیا، اس توں پہلے میں اک اپنا جیہڑا پروگرام ہے، استاد دامن دی حیاتی تے کر چکیا ہاں کہ استاد دامن کون سن تے اوہناں زندگی چ کی جدوجہد کیتی۔ مینوں کجھ لوکاں، کجھ یاراں تے بیلیاں سوال کیتا ہے کہ ایہہ دسو کہ پنجابی دا سب توں وڈا شاعر کیہڑا ہے؟ ایہہ کافی مشکل سوال ہے، اور خاص طور تے جدوں اسی اج دے پنجابی شاعراں نوں ویہنے آں یا فیر پچھلی صدی دے پنجابی شاعراں نوں ویہنے آں، تے اس قسم دا ویروا کرنا اس ویلے بہت مشکل ہو جاندا ہے جدوں تسی زندہ شاعر جیہڑے نیں اوہناں ول وی ویکھو۔ بہرحال، میں کسے زندہ شاعر ول نہیں ویکھ سکدا، کیونکہ زندہ شاعر جیہڑا ہوندا ہے، زندہ کوی جیہڑا ہوندا ہے، اوہدا فن جیہڑا ہے، اوہدی فنکاری جیہڑی ہے، اوہ اجے چل چلاؤ دے وچ ہوندی، اوہ اپنے عروج دی طرف، اپنی اچائی دی طرف جا رہیا ہوندا ہے۔ تے ضروری نہیں کہ کسے شاعر نے، اگر پہلے کوئی چنگے شعر نہیں لکھے، کسے رائٹر نے اگر کوئی چنگے مضمون نہیں لکھے، تے اوہ اپنی آخری زندگی دے وچ چنگے مضمون نہیں لکھ سکدا۔ دیکھیں، شاعری جو ہے یہ، یا ادب کی جو لکھنا ہے، اس میں کوئی وی شاعر جیہڑا ہے، اوہدی ساری شاعری جیہڑی ہے، اوہنوں لوک پسند نہیں کردے۔ میرا مطلب ایہہ ہے کہ لوک اوہنوں کوئی برا بھلا نہیں کہہ رہے ہوندے، لیکن لوکاں نوں یقیناً ہر شخص نوں کوئی چیز اچھی لگ رہی ہوندی ہے، کوئی بری لگ رہی ہوندی ہے، کوئی بہت اچھی لگ رہی ہوندی ہے تے کوئی بہت ہی بری لگ رہی ہوندی ہے۔ تے ہر شاعر جیہڑا ہے، ہر کوی جیہڑا ہے، اوہدیاں لکھتاں جیہڑیاں نیں، اوہدی شاعری جیہڑی ہے، اوہدے وچ کوئی دو چار اچھیاں اچھیاں نظماں، غزلاں یا دو چار اچھیاں لکھتاں ہوندیاں نیں، جنہاں دی وجہ توں اوہدا ناں پچھانیا جاندا ہے۔ تے میں ہن تقریباً جیہڑی موجودہ 21ویں صدی ہے، ایہہ وی تقریباً اوہدا چوتھا حصہ مکمل ہون والا ہے، 2024 ہے۔ تے پنجابی زبان چ کافی ترقی ہو چکی ہے۔ تے میں اس چیز دی داد دینا اپنے پنجاب دے سکھ بھراواں نوں، جنہاں نے پنجابی نوں نہ صرف زندہ کیتا، بلکہ اوہناں پنجابی نوں ساری دنیا دے وچ، انگریز کی تے یورپین کی، ہر اک نوں پنجابی سمجھا وی دتی تے ہر اک نوں پنجابی گانیاں تے نچا وی دتا۔ ایس وقت دنیا دے جیہڑے مقبول ترین میوزک تے دھناں تے گانے نیں، اوہ جناب پنجابی زبان دے۔ اسے طرح پنجابی زبان دیاں فلماں بہت زیادہ ویکھیاں جا رہیاں نیں پوری دنیا چ۔ باقی جیہڑیاں فلماں نیں، ہو سکدا ہے کہ اوہ دیکھیاں جا رہیاں ہون یا اوہناں دی ریٹنگ بہت ہی وڈی ہووے، لیکن اوہ پوری دنیا وچ نہیں ویکھیاں جا رہیاں ہوندیاں۔ تے اس کر کے جدوں اسی کسے وڈے شاعر دا، اور خاص طور تے پنجابی دے وڈے شاعر دے متعلق گل کراں گے، تے فیر اوہدے واسطے ضروری ہے کہ اسی اگر پچھلی، میں پہلے نمبر تے پچھلی صدی یعنی کہ 20ویں صدی دے وچ گل کراں گا کہ 20ویں صدی دے وچ سب توں وڈا پنجابی دا شاعر کیہڑا سی۔ تے 20ویں صدی دے وچ تقریباً ادھی صدی، 1947 تک ہندوستان تے پاکستان اکٹھے سن، تے یقیناً اس دور دی جیہڑی شاعری ہے، اوہ وی اکٹھی سی، اوہدے چ مشترکہ قسم دے خیالات نیں۔ خاص طور تے جیہڑے چوتھی دہائی یعنی کہ پنجویں دہائی دے جیہڑے 10 سال نیں، اوہناں دے وچ جدوں دوواں قوماں دے وچ اختلافات پیدا ہو گئے تے فیر اوہناں اپنے اپنے طریقے دی شاعری کیتی۔ تے جناب، جدوں اسی 20ویں صدی دے وچ دیکھنے آں تے فیر استاد دامن بہت بڑا شاعر اے، جیہڑا کہ سچ بولن والا شاعر اے۔ اور اوہنے سچ بولن دی ساری زندگی قیمت وی ادا کیتی۔ اج کل بہت سارے درباری شاعر نیں، بلکہ میں تے اکثر ایہہ کہندا کہ اج کل ساڈی حکومت پاکستان اے، اوہ سال دے وچ 400-500 لوکاں نوں مختلف قسم دے ایوارڈ دیندی اے۔ تے اوہناں ایوارڈاں دے وچ اگر جنے وی تسی شاعر دیکھو گے، پہلے نمبر تے پنجابی دے تے کوئی نہ ہون دے برابر ہوندا اے۔ کسے دا کوئی داء لگ جائے تے اوہدا اس لسٹ چ ناں آ جائے، ورنہ کوئی نہیں آؤندا۔ تے باقی جنے شاعر نیں، چاہے اردو دے نیں یا کسے ہور زبان دے نیں، تے تہانوں پتہ لگے گا کہ سارے اوہ درباری شاعر نیں۔ تہانوں پتہ کہ موسیقی دے وچ اک راگ اے جیہنوں کہندے راگ درباری۔ تے اسے طرح جیہڑے شاعر نیں، اوہناں دے وچ وی اک نویں نسل پیدا ہو چکی ہوئی اے، اک نویں قسم پیدا ہو چکی اے، جیہڑے درباری شاعر۔ اسے طرح جیہڑے جرنلسٹ نیں، پاکستان دے جیہڑے صحافی نیں، اوہناں دے وچ وی اک نویں قسم پیدا ہو چکی اے، جنہاں نوں لفافہ جرنلسٹ کہندے نیں۔ تے لفافہ جرنلسٹ بنیادی طور تے اوہ ہوندے نیں کہ جیہڑے کسے وی پاسیوں لفافہ لے کے، پیسے لے کے، رشوت لے کے، تے اس خیال نال، اس نظریے نال اوہ اتفاق کردے ہون یا نہ کردے ہون، لیکن اوہناں اوہدی تائید دے وچ شور مچا دینا ہوندا جی کہ اس توں چنگا نظریہ ہی کوئی نہیں۔ اس چیز نوں اگر تسی دیکھنا ہوئے تے پاکستان دے جتنے ٹی وی چینل نیں، اوہناں نوں شامی 6 وجے بہہ جاؤ تے رات دے 11 وجے تک تسی دیکھو گے تے تہانوں خود ہی پتہ لگدا جائے گا کہ کیہڑا اوہدے چ لفافہ جرنلسٹ اے تے کیہڑا اوہدے چ لفافہ تجزیہ کار اے، تے اگر غلطی نال کوئی شاعر آ گیا تے کیہڑا اوہدے وچ سمجھ لو کہ درباری شاعر اے اور درباری راگ الاپدا اے۔ تے اگر تسی خالص درباری شاعر ویکھنے ہون تے فیر پی ٹی وی لا لو۔ اوہدے چ تہانوں بڑے اچھے اچھے، بڑے نسلی قسم دے جیہڑے درباری شاعر نیں، اوہ مل جان گے۔ کیونکہ پی ٹی وی نوں کوئی ایسا پاکستانی چاہیدا ہی نہیں ہوندا، ریڈیو پاکستان نوں کوئی ایسا پاکستانی چاہیدا ہی نہیں ہوندا، کوئی ایسا پاکستانی شاعر نہیں چاہیدا ہوندا، رائٹر نہیں چاہیدا ہوندا، جیہدی آزاد سوچ اے تے جیہڑا سچ نوں سچ کہہ سکے۔ لیکن استاد دامن پاکستان بنن توں پہلاں، پاکستان بنن توں بعد اک سچے شاعر رہے، اک بہادر شاعر رہے، اک دلیر شاعر رہے، اور پنجابی زبان چ اوہناں دی ایہہ جیہڑی بہادری سی، اوہدی وجہ توں اوہناں نوں بہت زیادہ عزت تے نام ملیا، جیہڑا کہ اج وی روشن۔ اور استاد دامن دی شاعری اک انقلابی شاعری اے، اور انقلابی شاعری اک اس قسم دی شاعری ہوندی اے کہ جیہڑی کدے وی پرانی نہیں ہوندی۔ اوہ اس کر کے کہ قوماں تقریباً ہر 10-15 سال دے بعد چھوٹے چھوٹے انقلاباں چوں گزردیاں رہندیاں۔ جدوں وی کسے قوم دے وچ کوئی ڈکٹیٹرشپ قائم ہو جاندی اے تے فیر اوسے ویلے ہی انقلابی شاعری وی جیہڑی اے اوہ ہون لگ پیندی اے، تے جیہڑی پہلے توں موجود انقلابی شاعری ہوندی اے اوہ وی دوبارہ زندہ ہو جاندی۔ تے لہٰذا انقلابی شاعر تے انقلابی شاعری کدے نہیں مردی۔ تے استاد دامن اک انقلابی شاعر سن، اک انقلابی نظریات دے حامی شاعر سن، تے اس کر کے اج وی استاد دامن زندہ نیں۔ تے استاد دامن جیہڑے نیں جی، اوہناں بڑیاں چنگیاں گلاں کیتیاں تے بڑیاں ڈٹ کے گلاں کیتیاں۔ مثلاً اک 1948 دے وچ اک مشاعرہ ہویا دلی دے وچ، جیہدے وچ ہندوستان دے وزیر اعظم جواہر لال نہرو وی موجود سن۔ تے اوتھے پاکستانی، اس وقت تک اجے لڑائیاں اینیاں گوڑھیاں نہیں سن ہوئیاں، تے اوتھے استاد دامن نوں وی دلی چ بلایا گیا۔ استاد دامن نے جیہڑی اس وقت نظم پڑھی، اوہدے میں چند شعر پڑھنا۔ اوہ کہندے نیں، آزادیاں ہتھوں برباد یارو، ہوئے تسیں وی او، ہوئے اسیں وی آں۔ آزادیاں ہتھوں برباد یارو، ہوئے تسیں وی او، ہوئے اسیں وی آں۔ جاگن والیاں رج کے لٹیا اے، سوئے تسیں وی او، سوئے اسیں وی آں۔ جاگن والیاں رج کے لٹیا اے، سوئے تسیں وی او، سوئے اسیں وی آں۔ لالی اکھیاں دی پئی دسدی اے، روئے تسیں وی او، روئے اسیں وی آں۔ لالی اکھیاں دی پئی دسدی اے، روئے تسیں وی او، روئے اسیں وی آں۔ یعنی کہ اوہناں اتنے وڈے مشاعرے چ، جیہڑا کہ ہندوستان the government دی سرپرستی چ منعقد ہویا، تے اوہناں نوں اک حقیقت دس دتی کہ ایہہ جیہڑی تسیں تقسیم کیتی، ایہدے وچ دوہاں ملکاں دے لوکاں دا نقصان ہویا۔ بہرحال، اوہ نظریات سن جیہدی وجہ توں ملک بن گئے۔ فیر جناب مزید کہندے نیں، میرے ہنجواں دا پانی پی پی کے، میرے ہنجواں دا پانی پی پی کے، ہری بھری ایہہ بنجر زمین ہو جائے۔ میرے ہنجواں دا پانی پی پی کے، ہری بھری ایہہ بنجر زمین ہو جائے۔ ایہدے چہرے تے سرخی چاہیدی اے، میرے خون توں بھاویں رنگین ہو جائے۔ ایہدے چہرے تے سرخی چاہیدی اے، میرے خون توں بھاویں رنگین ہو جاوے، میرے خون توں بھاویں رنگین ہو جائے۔ یعنی کہ فیر اس توں بعد چ اوہناں کہیا جی کہ ہن پاکستان بن گیا، دو ملک بن گئے نیں، تے ہن میری وابستگی پاکستان نال ہی اے۔ اور اوہناں فیر ایہہ کہیا کہ میں اس سرزمین واسطے ہر کم کرن نوں تیار ہاں تاکہ ایہہ سرزمین ترقی کرے۔ فیر جناب، اوہناں دی شاعری جیہڑی خاص طور تے 1947 توں بعد، چونکہ پاکستان دے وچ ڈکٹیٹرشپس قائم ہو گئیاں، تے فیر جناب اوہناں ریزسٹنس، مزاحمت کیتی، گورنمنٹاں نال ٹکر لئی۔ تے فیر جناب اوہناں تے اک پرچہ وی کر دتا گیا کہ اوہناں دے گھروں شراب تے بم تے کجھ ہور چیزاں برآمد ہوئیاں۔ تے اس موقعے تے اوہ کی کہندے نیں؟ نہیں کڑی نہ چرس شراب دامن، نہ کڑی نہ چرس شراب دامن، تے شراب دے گھر وچوں بم نکلے۔ یعنی کہ اوہ کہندے نیں کہ نہ تے دامن دے گھروں کوئی کڑی ملی اے، نہ چرس ملی اے، نہ شراب ملی اے، تے دامن دے گھر دے وچوں بم لبھے نیں۔ یعنی کہ جو کجھ اج کل وی ہو رہیا اے مختلف لوکاں نال، سیاسی مخالفاں نال، تے ایسے طرح شاعراں نال جیہڑے وی حق دی گل کردے نیں کہ اوہناں تے کوئی نہ کوئی کیس پا دتا جاندا اے۔ فیر جناب، ڈکٹیٹرشپ پاکستان دے وچ 1958 توں لے کے تے 1971 تک، اور فیر اس توں بعد جناب اعلیٰ 1977 توں لے کے تے 1988 تک، اور فیر جناب تسیں دیکھو کہ 1999 توں لے کے تے 2000 تقریباً 6-7 تک، ایہہ سارے ڈکٹیٹرشپ دے دور سن۔ تے اوہناں کسے کولوں نہ ڈردیاں ہویاں اپنے شعراں چ کی کہیا؟ اوہناں کہیا جی کہ پاکستان وچ موجاں ہی موجاں، پاکستان وچ موجاں ہی موجاں، جدھر ویکھو فوجاں ہی فوجاں۔ دیکھو کہ اینی دلیری نال کوئی شخص جیہڑا اے، خاص طور تے فوجی دور دے وچ کسے حکومت نوں چیلنج نہیں کر سکدا۔ تے اس کر کے اخیر تے کم از کم میں جیہڑا نتیجہ کڈھیا کہ پچھلی 20ویں صدی دے وچ انقلابی، بہادر تے سب توں زیادہ پڑھیا اور سنیا جان والا شاعر جیہڑا اے اوہ استاد دامن اے۔ تے کم از کم 20ویں صدی دے وچ پنجابی دا، چاہے اوہ انڈین پنجاب اے، چاہے اوہ پاکستانی پنجاب اے، اوہدے وچ پنجابی زبان دا سب توں وڈا شاعر استاد دامن۔ انڈیا دے وچ ہو سکدا اے کہ 47 توں بعد کوئی اوہناں دا کوئی بہت بڑے شاعر پیدا ہوئے ہون، چونکہ انڈیا دے وچ اوہناں پنجابی دی بڑی قدر کیتی۔ تے اوہ اگر کوئی شاعر انڈیا دے پنجاب دے وچ پنجابی دا کوئی بہت وڈا شاعر پیدا ہویا تے اوہ صرف انڈیا دی حد تک ہووے۔ ایتھے پاکستان دے پنجابی ہو سکدا اے اوہدا ناں وی نہ جاندے ہون، لیکن استاد دامن اک واحد اک ایسا شاعر اے کہ جیہڑا عزت تے ناں تے تکریم انڈیا اور پاکستان دے وچ اور اج پوری دنیا دے پنجابیاں دے وچ اکو جنی کیتی جاندی۔ میں مزید اس موضوع تے بحث کردا رہواں گا۔ استاد دامن اک بڑی ڈائیورس قسم the personality سن تے میں تہانوں دساں گا کہ اوہناں اپنے شعراں دے ذریعے کی کی کجھ کیتا۔ اس دے نال ہی میں اجازت چاہواں گا۔ میرے مزید جیہڑے پروگرام نیں اوہناں دا انتظار کرو۔ خدا حافظ۔ اس طرح دیاں ہور ویڈیوز لئی اس چینل نوں سبسکرائب کرو اتے جیکر تہاڈے کوئی سوال ہن تاں سانوں کمنٹ وچ پچھو اتے اس ویڈیو نوں اپنے دوستاں اتے یاراں نال شیئر کرو۔